ओ मौला करम करे ते भरम रखे سلام اج نی یہ تقریب ہے سعید بس سلسلہ شادی خانہ آبادی تقریب نا پروگرام سڑے بڑے پیارے جے سنگی جناب ملک محمود صاحب اور میری طرفوں انہاں کی ایڈوانس شادی نی مبارکباد تو میرے دوستو میں نہایت ہی مشکور اور ممنون ہاں جناب ڈاکٹر عمران صاحب نا کہ جناب اتنی گوناگون مصروفیات کڈی ساڑھے کو تشریف لائن اور کوشش کرساں کہ انہوں نے ساتھ دیاں ایک وری صدق دل نال خلوص دل نال کا ادارے مدینہ نے کلمہ نہ ذکر کرو کہ محفل نہ آغاز کریے بل کل بغیر شوق ہویا
ادب میں تو بعد تری بس مالک کلنی جس نے قبضہ قدرت چارے کی جاندار شانی روح جڑا کلن پالن ہار او سن نعمت وچ کدو گلاں بطور حاضری دوستاں نے گوشوار کساں تے لکھن والے اسی کے نال صدا کی تھا کیا او مولا شائی گدائی سب ہاتھ تیرے مولا شائی گدائی سب ہاتھ تیرے زرے زرے دا مولا حکمران تو عرشاں فرشاں تے تیریاں رحمتانی نیلے چھت علیا بڑا مہربان ہے تو خاک سارا نو خاک سارا نو اپنا بنا لینا ہے لج پالا نا بڑا قدردان ہے تو او کر دے رحم تو بابر گنہگار ہوئے اُتے کر دے رحم تو بابر گنہگار ہوئے اُتے او نال رحیم تے نال رحمان تو او دوستو آغاز محفل تو بعد تعریف اس مالک کل نے بطور حاضری چند حمد نے اشارت سن دوستان نے گوش گزار کرساں پہلا شیر سڑے علاقے نہیں بڑی جانی پہچانی جی شخصیت جناب یعقوب فکری صاحب نے لکھیا ہویا سرکار کو جس طرح قلمداری کی تھی اوے او سجنا خطا کاریوں کے منگدا معافیاں میں خطا کار ہو کے منگدا اے معافیاں میں او بخشو اے بے گناہگارا یا اللہ اے
مولا كل عالمان دا حاکم قدرت دے مفی خزانے آن دا اوئے اس دی مرضی نال اے اوئے وجود باقی مسجد مندراں تے بت خانیاں دا We'll be right back.
ہائے او کے کربلا والے حسین